صلوات بر محمد والا. عظیم عبادت وہ عبادت جہاں دے وچ اللہ شامل ہو. تقاضا بشری انسان تھک ویندے صبح دی مجلس شروع ہے, کوئی ذاکری دعویٰ نہیں, گھننی ہے صرف دعا. تساں دعا کرے سو مخدوم ہے کون ہے دامن پور کر چکے. صرف بزرگاں دی یاد تازہ کراونی ہے. خطبہ ایک جدو وین تو سمیدے آکی دعا میں تھوڑے ہی اجازت پڑھا چب. بسم اللہ کریں. اعوذ باللہ من الشیطان اللین رجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین, الصلاۃ والسلام علی من کان نبیوں آدم بین الماء والتین. اچھے آواز نال درود پڑھو. اللہم صاحب تا شفیع اللہ بالقاسم محمد محمد المصطفیٰ اشرف الانبیاء والمرسلین. اچھے آواز نال درود پڑھو. اللہم امام دے نام تے اچھے آواز نال درود پڑھو. اللہم وعلی حسن المسموم وعلی حسین المظلوم المقتول البیاض کربلا. دکھیاں تے لٹیاں بھینی بھراؤ جنا مستوراں دی آوازاں دے ویر بھینی رول گئیاں نیوے. واہ حسین, جیڑا بندہ رون دی نیت تے آیا بیٹھے دیگر دا ٹائم اے. بسم اللہ کراں, وسدے رہو نوکراں, زندگی دا راہ جونے قربان تھیواں. زندگی دراز ہم نے نو کرا, میں ہزار نو کرا. اچھا ویر زینب رول گئی وے. واہ حسین, جوانی سلامت ہو. بسم اللہ کرا نو کرا. زندگی دراز ہم نے ہوے علی دی دھی تے رول وننا. بینڈ سنے اگ لالا واسطے. بسم اللہ کر. سید آدی آدی جواب کیوں نہ دے دا, کہہ دڑوئی بیٹھی ہی وے. واہ حسین, بائن نہیں گئی کربلا. بسم اللہ کرا نو کرا. موہر اللہ وین سنینا قربان تھیوا. آدی بیٹھی جلا دے تمرد چلے, میں تا تیرے بالا دیاں لاشا چیندی رہی ہی وے. کر ماتم یار شرما کے کیوں بیٹھا رونے. بسم اللہ کرا نو کرا. بس دے رہو. واہ حسین واہ حسین. آدھی بیٹھیے پردہ دار بیگانی نکریے بدماش لوگ او علی دے رہو. واہ حسین واہ حسین. بسم اللہ کرا. دیگر دوتے جھولیاں پھیلا کے بہو.
आधा पिया नहीं दीगर ढली आए वो आलिया दे ते ढली सर तू पाक रिदाए ओ यूं वेले आन दी अमड़ी को आया याद अब्बास कर मातम यार वाह हुसैन अली दिया धिया दिमाण देना अब्बास सही ना सत्तर सुने अगली ओ कर मुंह ते परदा हाय वो वाला दा आखे शिमर कुजई दुखिया है ओ एक बार दे शहर च मैं कु कत्ल चकार मैं दी लुट नहीं पा